كل نفس ذائقة الموت قال الله تبارك وتعالى في مقام آخر كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام قال الله تبارك وتعالى في مقام آخر لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانا بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد نا تبرنی نا چھاں بندیا نا پیورنا نا ماں بندیا نا تبرنی نا چھاں بندیا نا پیورنا نا ماں بندیا ہر شین آخر مک جانا شین آخر مک جانا ایک رینا رب دانا بندیا نا تبرنی نا چھاں بندیا نا پیورنا نا ماں بندیا اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ہیٹا تو ہونا اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ہیٹا میں ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کادے لئی رونا دھونا اڈیک دیاں قبراں بندیا ہر شین آخر مک جانا شین آخر مک جانا ایک رینا رب دانا بندیا نا تبرنی نا چھاں بندیا نا پیورنا نا ماں بندیا تو منہ چو رب رب کرنا ہے کدی دل اندروں بھی کریا کر تو منہ چو رب رب کرنا ہے کدی دل اندروں بھی کریا کر قرآن دے وچ جو لکھیا ہے تو عمل اندے تے کریا کر کل تین ہاتھ تیری تھاں بندیا کل تین ہاتھ تیری تھاں بندیا ہر شین آخر مک جانا شین آخر مک جانا ایک رینا رب دانا بندیا نا تبرنی نا چھاں بندیا نا
پیو رہنا نا ماں بندیا جڑے پھل سویرے کھڑ دینے او شام نو مرجا جاندے اے دعوے وعدے سب بندیاں دو پل وچ کھیڈ مکا جاندے تو مینوں مار مکا بندیاں تو مینوں مار مکا بندیاں تو مینوں مار مکا بندیاں ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیاں نا تو پرڑی نا چھاں بندیاں نا پیو رہنا نا ماں بندیاں تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائد و جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے شبل مولا کل میرے اور تواڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس بندے نے نبی پاک دا نام سننا ہے درود پاک نہیں پڑھنا اتھے بیٹھن دا فائدہ کوئی نہیں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے نبی پاک دا سونا نام کسی بھی مجلس محفل اندر لے آ جائے ہر مسلمان تے فرض ہے نبی پاک دا نام سن کے درود پاک پڑھے ایک وری درود پڑھو اللہ 10 رحمتاں 10 نیکیاں جنت دے اندر 10 درجے بلند اور اللہ زندگی دے 10 گناہ معاف کر دے جیڑا بندہ نبی پاک دا نام سن دے اور درود پاک نہیں پڑھدا جبریل نوریاں دا سردارے پر میرے نبی دا غلام بد دعا کر دے اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جدے سامنے تیرے لاڈلے نبی محمد صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا اللہ دی شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتے اس مسجد دے امام خطیب انتظامیہ نمازی اور آپ احباب جنہ نے اس پروگرام نو رونق بخشی پردے چ بیٹھن والیاں میریاں ماما بھیڑاں اللہ تمام دی محنت قبول کر کے اللہ سانو مرن لگیاں لا الہ الا اللہ نصیب کر دے اللہ دے نبی فرماندے نے بندے دا فیصلہ رب العالمین نے ان دی موت تے کر دینا ہے جنتی ہے یا جہنمی ہے چنگی موت تے جنت بری موت تے جہنم قرآن پڑھدا مر جائے جنت چوری کردہ مر جائے بولو جنہوں اللہ نے طاقت دیتی ہو بولو شراب پیندہ مر جائے تھے جہنم نماز پڑھدا مر جائے تھے جنت ماں باپ دی خدمت کردہ مر جائے تھے جنت موت تے فیصلہ ہو جانے اللہ کو دعا کریا کرو اللہ بڑے گناہ گاراں تینوں تیری عزت دا واسطہ جدو موت دیں لا الہ الا اللہ پڑھن دی توفیق عطا فرما دی صحیح مسلم دی حدیث پاک فرمایا جس بندے نے مرن لگیاں پڑھ لیا نا لا الہ الا اللہ اللہ نے اندے تے جنت نو واجب کر دیتا ہے مر جانے ہر بندے دا ایمان ہے بھی مر جانے چاہے وہ مسلمان ہے یا کافر ہے اللہ دی ذات دا انکار کرنے والا ہے بدھ ماتے بتاں دی پوجا کرنے والا ہے
अग की पूजा करने वाला है, सूरज की पूजा करने वाला है, चंद की पूजा करने वाला है। कोई भी बंदा इस बात का इनकार नहीं करता कि मर जाना है, लेकिन मरण तो बाद उठाया जाएगा, इस बात ते ईमान थोड़े आंदा है। अल्हम्दुलिल्लाह जिस बंदे ने कलमा पढ़े है ना, उनका ईमान है कि मरना है ते मरण तो बाद उठाया जाएगा। फिक्र आखरत, फिक्र आखरत बाद अंदर है, पहले आखरत ते ईमान है। जिस बंदे दा आखरत ते ईमान कोई नहीं, उची बोलो मुसलमान, ते जेड़ा कलमा भी पढ़े ते हुके दा सूटा मार के आखे ओ ए जग मिठा अगला किस डिठा। ओए मौलवी ते एवं रोला पाउंदे रहिंदे ने, वेखी जाएगी। ए जग मिठा अगला किस डिठा, जो करना जे कर लवो, 4 दिन दा मेला ही है, रब दी खेड है। अल्लाह फरमांदे ने तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर अल्लज़ी खलक़ल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। अल्लाह फरमांदे ने ये जिंदगी मौत दा खेड बनाया ही इसे गल्लों है, मैं वेखा तुहाडे चो चंगे अमल करने वाला केड़ा है, भैड़े अमल करने वाला केड़ा है। हुण मुसलमाना दा ईमान है मर जाना है ते मौत दा वक़्त मुकर्रर है। बोलो मौत दा वक़्त नहीं बोलते, जिन्हां दा ईमान है सिर्फ वो बोलो मौत दा वक़्त। सारी दुनिया दा सोना मौत दे फरिश्ते नूं दे दिओ, उन्होंने कहो ओ भाईया तेरी मेहरबानी 2-3 सैकिंड दे दे, मैं कलमा पढ़ लवां, मौत दा फरिश्ता मन जाएगा? जेड़ा मौत दा वक़्त मुकर्रर है, उस मुकर्ररा वक़्त ते मौत नहीं आ जाने। भावें तू नमाज पढ़दा हो, भावें तू जिना करदा हो, भावें तू तिलावत करदा हो, भावें तू गाने सुनदा हो, मौत ने आ जाने। चंगे बंदे दी रूह इंज ही है जिवें मशकीज़े चों पानी निकलदा है, ना मशकीज़े नूं तकलीफ ना पानी नूं तकलीफ। बुरे बंदे दी रूह कपड़े नूं गिला करके कांटेदार झाड़ियां ते सुटिया जावे, फिर जोर नाल खींचिया जाए, धागा धागा वखरा वखरा हो जाएगा। नेक बंदे दी रूह लैण वास्ते जन्नत चो फरिश्ते आ गए, सोहना लिबास, इल्लीयीन अंदर ले जाओ। इल्लीयीन की है? समझो जन्नत ही है। बुरे बंदे दी रूह लैण वास्ते फटा पुराना बदबूदार टाट सिज्जीन अंदर ले जाओ। सिज्जीन की है? जहन्नम दी जेल ही है। उस तो बाद जिवें दा भी ये नवाओ धवाओ, मोढियां ते चुको, जनाजा पढ़ो ते कब्रस्तान दाबाओ। कबर दूसरा मरहला। अल्लाह तेनू तेरी इज्जत दा वास्ता सानू कबर दे अजाब तो महफूज फरमाए। जाके बैठो, ये गल नहीं बननी। अल्लाह दी रदा वास्ते थोड़ा थोड़ा करीब तशरीफ लैके आओ, आ जाओ, थोड़ा थोड़ा करीब हो जाओ। भाभी मनदे औखे ही ने, पर तुसी वेखो मन के भला की हुंदा है। नेड़े नेड़े हो जाओ, आ जाओ। दुरूद पाक पढ़ो। हजरत मुहम्मद। अल्लाह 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 मैं कुर्बान जावां। हजरत दी वकार ज़रा गौर करो। हजरत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वालों, अल्लाह दे नबी पाक नाल प्यार करने वालों, मेरे नबी पाक दियां बीवियां नूं मावा मनने वालों, मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा अहले बैत नाल अकीदत रखने वालों, समुंदर मंडी दे रहने वालों, इर्दा गिरद तो आने वाले हो, मुसलमानों, रब्बे कायनात दा कुरान अल्लाह फरमांदे ने कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत। मौत बड़ी बेदर्द जे, ये मौत नहीं वेंदी। छोटे छोटे बच्चियां दे कोलों मां दा सहारा, बाप दा सहारा, बुढ़े बाप कोलों जवान पुत्र दा सहारा। लोगो धियां रोंदियां रहंदियां ने, बाप टुर जांदे, जवान भैणां दा
کلا سہارا ویر ٹر جاندے موت بڑی بے درد دے اے موت نہیں جے ویندی میرے اگے نبی آدم ہے نبی نوح ہے نبی ابراہیم ہے موسیٰ عیسیٰ علیہ السلام تو بعد آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم نے لوگو اے موت نہیں جے ویندی وڈیاں وڈیاں چودھریاں وڈیاں وڈیاں سردارانو وڈیاں وڈیاں زمیندارانو وڈیاں وڈیاں بادشاہانو ایک لمحے دے اندر اللہ اکبر اللہ ہلا کے رکھ دین والی موت اللہ کو دعا کریا کرو سمندر منڈی والے ہو ہر نماز تو بعد دعا کریا کرو مالکا مر جانے جدو موت آوے اللہ قرآن پڑھ دیا موت دیوی ذکر کر دیا موت دیوی تسبیحاں کر دیا موت دیوی لا الہ الا اللہ پڑھ دیا موت دیوی اللہ غزان دے دیا موت دیوی اللہ تیرا ذکر کردہ ہوا تہجد پڑھدا ہوا فرض ادا کردہ ہوا تیرے گھر دا طواف کردہ ہوا تیرے نبی دی مسجد اندر نماز پڑھدا ہوا ماں باپ دی خدمت کردہ ہوا مالکا لوگی مر جاندے نے ایکسیڈنٹاں چ مر جاندے نے چوریاں چکاریاں کردے مر جاندے نے ڈکیٹیاں کردے مر جاندے نے ذاتی زمیناں دے قبضے لیندے مر جاندے نے اللہ جھوٹیاں دشمنیاں چ مر جاندے نے اللہ بری موت تو بچا لئی میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو مرن تو بعد پہلا مرحلہ قبر جس قبر نو یاد کر کے میرے نبی دا دورہ دماد حضرت عثمان جن دی جیباں دے اندر رب کائنات دے نبی نے ایک وری نہیں کئی وری جنت دے ٹکٹ پائے نے ایک موقع تے 7 وری جنت دی بشارت لین والا میرے نبی پاک دا دورہ دماد بنن والا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیارا یار جدوں بھی قبر یاد کر دے رو پیندے لوگی کہندے نے عثمان جدوں قبر یاد کرنے تیری آنکھاں بے پیندیاں نے تیری داڑیاں سواں نال تار ہو جاندی ہے جہنم نو یاد کر کے اتنا نہیں روندا قیامت دے منظر یاد کر کے اتنا نہیں روندا حضرت عثمان فرماندے نے لوگو قبر ایک ایسی گاٹی ہے جتھے باپ نے نال نہیں جانا جتھے ماں نے نال نہیں جانا جتھے بیوی نے نال نہیں جانا جتھے خامد نے نال نہیں جانا جتھے بہناں نے نال نہیں جانا جتھے بچیاں نے نال نہیں جانا جتھے شاگرداں نے نال نہیں جانا جتھے رشتہ داراں نے نال نہیں جانا جتھے بندے نے جانے یا بندے دے نیک اعمال جان گے یا برے اعمال جان گے میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی فرماندے نے مسلمانوں جدو بندہ قبر دے اندر لیٹ جاندے دفنان والے مٹی ڈال کے واپس آ جاندے نے منکر تے نکیر یعنی سوال و جواب کرنے والے فرشتے زمین نو چیر دے ہوئے جنہ دے سنگ گاواں دے سنگاں وانگوں وڈے وڈے نے جنہ دیاں کھاں بڑے بڑے پتیلیاں جتنیاں نیلے رنگ دیاں ڈرونیاں کھاں حدیث پاک میرے نبی دی فرمایا لوگو زمین دی مٹی نو چیر دے پھاڑ دے ہوئے اندھیرے دے اندر آنگے خوفناک آوازاں دے اندر آ کے سوال کرنگے پوچھن کے من ربو کا تیرا رب کونے ماں دینو کا تیرا دین کیڑا من نبیو کا تیرا نبی کیڑا اللہ دے نبی محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم فرمان دے نے اوہ مسلمانوں جیڑا بندہ جواب دے لے گا ربی اللہ میرا رب اللہ دینی علیہ السلام میرا دین اسلام ہے محمد رسول اللہ میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی فرمان دے نے جنت اللہ لباس آ جانے جنت اللہ بستر آ جانے جنت اللہ باری کھل جانی ہے اللہ نے ان دے کلمے نو اللہ نے ان دیاں نمازانو اللہ نے ان دے روزیاں
نو اللہ نے اوندے حجاں نو اللہ نے اوندے صدقیاں نو اللہ نے اوندے خیراتاں نو اللہ کریم نے اوندے حج عمرے نو اوندیاں تلاوتاں نو اوندیاں تسبیحاں نو اوندے نفل و نوافل تے فرائض نو ایک نوجوان خوبصورت نوجوان دی شکل دے دینی ہے قبر دے اندر قیامت تک اس نیک بندے دی تنہائی نو دور کر دے گا نیک بندے دی تنہائی نو دور کر دے گا برا بندہ میرے نبی فرماندے نے جدوں اندے کولوں پوچھیا جائے گا تیرا رب کون ہے کہے گا لوکی اللہ اللہ کر دے سن پر مینوں پتہ کوئی نہیں میں نمازاں چھڈدا رہیا لوکاں دیاں تھیاں بہناں تکدا رہیا مالو دولت دے مگر انا ہو گیا سا مینوں رب بھی بھول گیا تیرا دین کیڑا ہے مینوں دین یاد کوئی نہیں تیرا نبی کیڑا ہے مینوں نبی یاد کوئی نہیں کدی نبی دی گل منی ہوئے گی تے جواب دے گا کدی سلام تے پیرا دیتا ہوئے گا تے جواب دے گا اللہ نال تعلق ہوئے گا تے جواب دے گا جہنم والوں بستر آیا جانے اگ دا لباس آ جانے اللہ کریم نے جہنم والوں بوا کھول دینے او مسلمانوں میرے نبی فرماندے نے اوندیاں چوریاں نو اوندیاں زناکاریاں نو اوندیاں شراب خوریاں نو اوندیاں بدکاریاں نو اوندیاں ریاکاریاں نو اللہ اوندیاں سود خوریاں نو اوندے برے اعمال نو اللہ اوندے گناہاں نو اوندیاں قطع تلقیاں نو ایک برے بندے دی شکل دے دیتی جائے گی یعنی ڈرونی شکل دے دیتی جائے گی قیامت تک ڈر دا عذاب قیامت تک ڈر دا عذاب ملدا رہے گا اوے لوگو کسے بھلیکھے دے اندر نہیں رہنا میں وہابی میرا باپ وہابی میرا دادا وہابی میں مولوی دا پتر ہاں میں مولوی دا رشتہ دار ہاں میں سید زادہ ہاں اللہ اکبر اللہ میرا پتر قرآن دا حافظ مینوں بچا لے گا میرے خاندان دے اندر شہید بچا لے گا میں فلانے دی لڑی دے اندر ہوں او مسلمانوں اللہ دی قسم ہے قبر کسے نو معاف نہیں جے کر دی آگے میں ایک مثال تواڈے سامنے رکھ دیاں میرے نبی دا یار جن دا نام ہے حضرت سعد پڑھو رضی اللہ تعالی عنہ اوے لوگو میرے نبی دا یار جنگ دے میدان اندر لڑدا زخمی ہو گیا خون دی رگ کٹی گئی ہے خون رکدا نہیں میرے نبی نے مسجد نبوی دے اندر خیمہ لگایا اللہ دے نبی پاک دا یار ہے میرے نبی علیہ السلام حجرہ پاک اندر نے اللہ نے آسمانہ تو وہی دے ذریعے میرے نبی پاک نو آکھیا میرے سونیا تیرا ایک بیلی شہید ہو گئے تیرا ایک یار شہید ہو گئے تیرا ایک صحابی شہید ہو گئے تیرا ایک جانی سار شہید ہو گئے جن دی شہادت اللہ دارش جوم اٹھے اللہ دارش جوم اٹھے اللہ دارش جوم اٹھے میرے نبی جلدی دے نال مسجد آئے نے حضرت سعد نو ایکھے حضرت سعد شہید ہو گئے نے میرے نبی دیاں یاراں غسل دیتا میرے نبی علیہ السلام دیاں بیلیاں اٹھائے اوے لوگو منافق گلاں کر دے نے سعد دی میت دا وزن کوئی نہیں میرے نبی فرماندے نے بیلیو میں نبوت دیاں کھانال پیاں وینا وا اللہ نے سعد دے جنازے دے اندر 70,000 اونچی بولو کنے ہزار نہیں بولے کنے ہزار 70,000 نورانی فرشتہ سعد دے جنازے جا گئے اللہ دے نبی نے جنازہ پڑھایا نبی دیاں بیلیاں قبر اندر اتاریا ہے توجہ اللہ دے نبی دے بیلی مٹی پا رہے نے میرے نبی قبر تے بہ کے رو رہے نے جنالے روندیاں پڑھ دے نے اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرتا واسیلا میرے نبی پاک دے یاراں دے نے اللہ دے نبی ساڈے ماں باپ قربان جاون اگے کدی یہ جملے نہیں بولے میرے نبی دی اج شادی اللہ اکبر اللہ تدفین تو بعد رو رو کے کلمے میرے نبی فرماندے نے بیلیو سعد دی قبر نے سعد نو دبا دیتا ہے سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سعد جن دے جنازے چ 70,000 فرشتہ
فرشتہ پکا جنتی جن دی شہادت اللہ دا عرش جوم اٹھے ہے، جن دا جنازہ نبی پاک نے پڑھا ہے، تے قبر نے سعد نو اپنا آپ بھی کھا دیتا ہے۔ کیوں جی سمندر منڈی والے ہو، میں تے تسی کیڑے باغ دی مولیاں ہیں جی؟ قبر تو بعد قبر دا مرحلہ بڑا لمبا ہے۔ اللہ دے نبی فرماندے نے قبر دے اندر لوہے دا گاز یا تھوڑا اتنا وزنی ہے، بہت بڑے پہاڑ تے ماریا جاوے تے پہاڑ ریزہ ریزہ نہیں پانی ہو جائے۔ اتنے اتنے بڑے بچھو نے اونٹ دی گردن نالوں لمبے لمبے اونٹاں وانگو وڈے وڈے بچھو، ایک ساپے 100 گردنے 100 منہ حدیث پاک ہے۔ اللہ اکبر اللہ، تے نبی پاک علیہ السلام فرماندے نے اتنا خطرناک تے زہریلا بچھو ایک وری ڈنگ مارے گا بندہ پانی پانی ہو جائے گا، پھر اللہ دوبارہ جسم عطا کرے گا۔ ایک قبر قبر تو بعد ایک مرحلہ جے محشر، ہائے قیامت دا دیاڑا میدان محشر۔ کیوں جی توجہ میرے ال رکھو یار، میدان محشر قیامت دا دن۔ اللہ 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 میں قربان جاواں، آمینہ دے لال لال پیار کرنے والوں مسلمانوں، میرے نبی پاک علیہ السلام نال محبت کرنے والوں، قیامت دا دن اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر اماما یسأل ایان یوم القیامہ فاذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر یقول الانسان یومئذ این المفر۔ قیامت اللہ فرماندے نے عما یتساءلون عن النبأ العظیم۔ قیامت اذا الشمس کورت واذا النجوم کدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ رب کائنات فرماندے نے لوگو چاند بے نور کر دیتا جائے گا، سورج نو لپیٹ دیتا جائے گا، پہاڑا نو روئی دی طرح اڑایا جائے گا، عورتاں بھی ننگیاں ہون گیاں، مرد بھی ننگے ہون گے، سورج زمین دے قریب آ جائے گا، زمین تب کے تابے دی ہو جائے گی، باپ بچیاں نو پہچانن تو انکار کر دین گے، اتنا خطرناک دن ہوئے گا۔ میرے نبی فرماندے نے لوگو لوکی رو رو کے رب نو کہن گے ساڑے مالکا آج دے دن تو نجات دے دے، پاویں جہنم دا بالن بنا دے، 50,000 سال دا دن۔ میرے نبی فرماندے نے لوکی پسینے دے اندر ڈبے ہون گے، کوئی گوڑیاں تک ڈبے، کوئی موڑیاں تک ڈبے، کوئی پورا پسینے دے اندر ڈبے۔ میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو، اللہ دا قرآن، اللہ فرماندے نے وَالنَّازِيَاتِ غَرْقًا وَالنَّاشِطَاتِ نَشْطًا وَالسَّابِحَاتِ سَبْحًا فَالسَّابِقَاتِ سَبْقًا فَالْمُدَبِّرَاتِ أَمْرًا يَوْمَ تَرْجُفُ الرَّاجِفَةُ تَتْبَعُهَا الرَّادِفَةُ قُلُوبٌ يَوْمَئِذٍ وَاجِفَةٌ۔ اللہ قیامت دا ذکر کر رہے نے تینگے پارے دے اندر، اللہ فرماندے نے اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ يَا
الانسان ما غرک بربک الکریم یا ایھا الانسان میرے وال دیکھو یا ایھا الانسان ما غرک بربک الکریم یا ایھا الانسان ما غرک بربک الکریم اللہ فرماندے نے انسان اوہ کیڑی چیز ہے جنہیں تینوں اپنے کریم رب کونوں دھوکے دے اندر رکھے اللہ دے قرآن دے ایک اور مقام اللہ فرماندے نے کہ اذا السماء شقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه اللہ دے قرآن دے ایک اور مقام اللہ فرماندے نے کہ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى رستے دے اندروں اوے کوئی کانٹے دار چیز پران کیتی ہوئے گی معمولی نیکی بھی تیرے سامنے ویڈیو چل جانی تے چھوٹا گناہ میں کیتا ہوئے گا نا لوک لکا کے وہ بھی تیرے سامنے آ جانے الیوم نختم علی افواہہم تو نہیں بولنا انگلیاں بولن گیاں ہاتھ پیر بولن گے عذاب بولن گے اماں جی عائشہ رو رہیاں نے عائشہ رضی اللہ تعالی جنہ دی ماں پڑھو رضی اللہ تعالی عنہا اماں جی رو رہیاں نے میرے نبی علیہ السلام آئے نی عائشہ کیوں رونی ہے اللہ دے نبی منو قیامت یاد آ گئی ہے سمندر منڈی دے رہنے والو مسلمانوں نبیاں دے امام نے عائشہ نو اے نہیں آکھیا عائشہ میں تیرے نال بڑا پیار کرنا ماں تو رسول اکبر دی بیوی ہے صدیق اکبر دی بیٹی ہے مومنہ دی ماں ہے تیرے بستر تے قرآن آندہ ہے تیری شان اندر قرآن آئے عائشہ میری امت دی سب نالوں وڈی عالم آئے میرے نبی نے نہیں آکھیا بلکہ میرے نبی رون لگ پہ عائشہ قیامت نو یاد کر کے رونا چاہیے کل قیامت دا دن ہوئے گا اوہ اللہ دا واسطہ جے میرے وال ویکھو قیامت دا دن ہوئے گا میرے نبی فرمان دے نہیں عائشہ اس کائنات اندر سب نالوں بہتا میں تیرے نال پیار کرنا وا مینو موت دیاں شکتیاں بھول گئیاں جدوں مینو دسیا گیا عائشہ جنت اندر میری بیوی ہوئے گی پر عائشہ اے یاد رکھی قیامت والے دن ایک مقام ایسا بھی آنا ہے جتھے میں بھی تینوں بھول جانا ہے اللہ دا نبی عائشہ نو بھول جائے گا پل سرات پل ہے تلوار نالوں تیز ہوئے گا وال نالوں بریک ہوئے گا عائشہ اوتھے کسے نو یاد نہیں رکھنا اور جدوں نبی نے عائشہ نو یاد نہیں رکھنا کیڑا مولوی کسے نو یاد رکھے گا کیڑا پیر کسے مرید نو یاد رکھے گا میرے نبی فرما دے نے لوگو اللہ نے قیامت والے دن کچھ بدبختانوں قبراں چوں اٹھانا آگ دیاں ہاتھ کڑیاں لا دینیاں نے ہاتھ کڑیاں آگ دیاں لا دینیاں نے آگ دیاں بیڑیاں پہنا دینیاں نے کئیاں نو اللہ نے اکھاں تو انیاں کر کے ٹور دینے اوے ٹرنے تے جانا کتھے وے میں
میدان محشر یا میدان عرفات سعودی عرب اندر یا ملک شام دے اندر اللہ نے میدان محشر سجانا ہے. اوے جانا پینا ہے, چودھریو جانا پینا ہے, مزدورو جانا پینا ہے, ماڑیو جانا پینا ہے, امیرو جانا پینا ہے, بابیو سنیو جانا پینا ہے. کوئی جان دیاں تیاریاں کر لئیے, جہازاں نہیں چلنا, ریل گڈیاں نہیں چلنا, تیریاں اللہ لینڈ کروزاں نہیں چلنا, گڈیاں نے نہیں چلنا, پیدل جانا ہے. میرے نبی فرما دے نے کئی بدبختیں جدے ہونگے جنہاں نو اللہ نے ہتھاں دے بل چلا دینے. سونیا لوکی ہتھاں دے بل کیویں چلن گے؟ میرے نبی فرما دے نے جڑا پیراں تے چلن دی طاقت دیندا ہتھاں تے چلن دی طاقت بھی دے گا. میرے نبی فرما دے نے کچھ بدبختیں جدے ہونگے جنہاں نو اللہ نے اکھاں تو انیا کر دینے. جدوں قبراں چوں نکلن گے اے رو رو کہن گے مالکا اسی دنیا دیاں رنگینیاں ویندے رہے, ساڑیاں اکھاں کدھر گئیاں, اللہ اکھاں دا نور کدھر چلا گیا, اللہ اکھاں دیاں لٹاں کدھر چلیاں گئیاں. اللہ فرمان کے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا. او میری اذان تو منہ پھیرن والے آ, میرے قرآن تو منہ پھیرن والے آ, میری مسجد تو منہ پھیرن والے آ, میرے ذکر تو منہ پھیرن والے آ, نبی دی سنت تو منہ پھیرن والے آ. آج رب نے تینوں رحمت دی نظر نال ویکھنا. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي. اللہ دے نبی فرمان دے نے نبی آدم رون دے ہونگے. نبی آدم نبیاں دا باپ ابراہیم نبی, اے ذی الحجہ ہے نا, ذو الحجہ, اے 10 دن اللہ دا واسطہ جے رج کے رب نال ذکر والی کال ملا لو, تسبیحاں پکڑو, مسجد اندر بیٹھ جاؤ, گھر دے کسے کونے چ بہ جاؤ, سبحان اللہ, الحمدللہ, لا الہ الا اللہ, اللہ اکبر, کثرت نال. کیونکہ اللہ دے نبی فرماندے نے اللہ نو پورے سال دے دناں نالوں سب نالوں افضل دن, سب نالوں چنگے تے پیارے دن, محبوب دن اے ذی الحجہ دے پہلے 10 دن نے. رمضان دے دناں نالوں بھی, رمضان دیاں آخری 10 راتاں افضل نے تے ذو الحجہ دے پہلے 10. او بولو ذو الحجہ دے پہلے 10. بسم اللہ الرحمن الرحیم والفجر وليال العشر والشفع والوتر واللیل اذا یسر. اللہ نے قسماں چکیاں نے انہاں 10 دناں دیاں. پھر انہاں 10 دناں دے وچوں ایک دن 9 ذی الحجہ. کنے ذی الحجہ جنہوں اللہ نے زبان دیتی ہے, بولو کنے ذی الحجہ. نبی پاک نے فرمایا جڑا روزہ رکھے, ہاں جی, اللہ کریم کنے سال دے گناہ معاف کردہ, 1 سال اگلا تے 1 پچھلا, 2 سالاں دے گناہ معاف. تے یاد رکھو 9 دا ہی رکھنا ہے. کہاں رکھنا ہے؟ 9 ذی الحجہ. حاجی جس دن میدان اندر ہوندے نے, ہاں جی, یوم عرفہ. آج تو 50 سال پہلے کسے نوں نہیں پتا ہوندا بھی حاجی کیڑے دن میدان چ ہوندے نے. اپنے چند دے مطابق روزہ رکھ دے ساں. آج جے سارا نیٹ دا نظام ختم ہو جائے تے 6 مہینے بعد پھر کسے نوں پتہ نہیں رہنا بھی حاجی کیڑے دن مسیح عرفہ دے وچ ساں. اس واسطے ساڈا دین قیامت تک مکمل ہے. حاجی یوم عرفہ 9 ذی الحجہ نو یوم عرفہ چوندے نے, تے اسی روزہ بھی کیڑے دن دا رکھنا ہے؟ اچھی بولو 9 ذی الحجہ دا. دین نو تبدیل کرن دی کوشش نہیں کرنی. جڑے لوگ کہندے نا بھی حاجی جڑے دن اتھے جان گے تے اسی بھی اسے دن رکھاں گے, انہاں نو سوال کرو کہ کچھ ملک ایسے نے جڑے سعودی عرب نالوں 1 دن اگے نے, یعنی انہاں دا چند سعودی عرب تو بھی پہلے نکل آندا ہے. کیا وہ روزہ پھر عید دا رکھن گے؟ اس واسطے اللہ دا دین قیامت تک تبدیل ہو سکدا. کیڑا کیڑا وعدہ کردا ہے میرے سمیت انشاءاللہ اپن 9 دا روزہ رکھنا ہے. ایک باری رہن دیو, جذباتی ہو کے ہاتھ نہیں چکنے.
2 سال دے گناہ معاف نے تے نبی پاک نے آکھے ہے نبی پاک نے تے ہون گے انشاءاللہ ہون وعدہ کرو اللہ دے نال لے کے جنہیں جنہیں روزہ رکھنے انشاءاللہ ماشاءاللہ اللہ رکھن دی توفیق عطا فرمائے اللہ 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 میں قربان جاواں میں گل ختم کرا خطیب پاکستان آ گئے مسلمانوں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک نال پیار کرنے والے ذوالحجہ دا مہینہ ہے حضرت ابراہیم دے نال بڑیاں یاداں جڑیاں نے اس مہینے دیاں ابراہیم نبی کون ہے دھیان میرے ال کرو یار اللہ دے نبی فرماندے نے لوگو رب کائنات نے مینوں ساری کائنات دا نمونہ بنایا اللہ نے میرا نمونہ بنایا حضرت ابراہیم علیہ السلام نو بنایا ہن اللہ دا واسطہ جے دھیان میرے ال کریو حضرت ابراہیم علیہ السلام کل قیامت دا دن ہوئے گا اوے مسلمانوں جڑا بندہ تانوں آکھے میرے دربار تے چادر چاڑ دے میرے نام دی سبیل لگا دے میرے نام دی گاں مجھ ذبح کر دے کل قیامت والے دن میں تیرے لوں نبڑ لواں گا اوندا منہ پکڑ کے چنڈ مارنی اس بے ایمان دے منہ تے اونوں کہنے بے ایمان نہ کل قیامت والے دن جتھے نبی آدم ورگے روندے ہون گے نبی نوح ورگے روندے ہون گے نبی موسیٰ عیسیٰ ورگے روندے ہون گے نبی ابراہیم جڑا اس وقت بھی سب تو زیادہ اللہ دے قریب آسمانہ تے 7ویں آسمان دے اوپر بیت المعمور حضرت ابراہیم ٹیک لگا کے بیٹھے ہوئے نے اللہ دے نبی علیہ السلام بیت المعمور گئے جا کے ویکھیا اللہ دے نبی علیہ السلام فرماندے نے مینوں انج لگدا جے میں شیشہ پیا وینا وا پر میری داڑھی دے وال سفید نے میرے سر دے وال سفید نے میں حضرت جبریل نو آکھیا جبریل میں شیشہ پیا وینا وا حضرت جبریل آندے نے سونیا تسی شیشہ نہیں ویکھ رہے اے تواڈے باپ ابراہیم علیہ السلام نے جنہاں نو اللہ نے تواڈا ہم شکل بنایا اللہ نے تواڈا مشابہ بنایا اللہ دے نبی فرماندے نے اوے لوگو ہر نبی نے مینوں بھائی کہہ کے بلایا ابراہیم نے مینوں بیٹا کہہ کے بلایا ابراہیم کون ابراہیم ہے اللہ نے اس کائنات اندر اللہ کریم نے 2 بندیاں نو اللہ اپنی خلیلی دا اعزاز عطا فرمایا مقام خلت عطا فرمایا ایک آمینہ دے لال نے دوجے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ فرماندے نے ابراہیم الذی وفا اللہ فرماندے نے لوگو ابراہیم وفادار ابراہیم میرا یار ابراہیم میرا تابعدار حضرت ابراہیم نو اللہ نے جیڑی آزمائش اندروں گزارے اللہ نے پورا کرن دی بھی توفیق دیتی ہے پر یاد رکھیو کل قیامت دا دن اتنا خطرناک دن ہوئے گا ہولناکیاں نال بھریا ہویا دن ہوئے گا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے قیامت والے دن سب تو پہلے جنت دا لباس پہنانا ہے کیونکہ اللہ دی زمین تے ابراہیم نو اللہ دی توحید واسطے سب تو پہلے ننگا کیتا گیا حضرت ابراہیم نو لباس پہنا دیتا گیا ابراہیم دا باپ حاضر آ جائے گا آ کے کہے گا پترا آج اللہ نو کہہ کے مینوں بچا لے ابراہیم نبی علیہ السلام کہن گے ابا میں تینوں آکھیا نہیں سی اللہ اکبر اللہ میری رسالت دا اقرار کر لے ادوں میریاں منیاں نا حضرت ابراہیم دا باپ کہے گا پترا مینوں بچا لے ابراہیم نبی باپ اگے اللہ اکبر باپ دی مان کے رب کائنات اگے عرضاں کرن گے اللہ فرمان گے ابراہیم چپ کر جا ابراہیم چپ کر جا اے مشرک تو مواحد تیرا اندہ جوڑ کوئی نہیں حضرت ابراہیم فرمان گے مالکا تسی مینوں آکھیا سی قیامت والے دن مینوں رسوا نہیں کرو گے اندے نالوں وڈی رسوائی کیڑی ہے میرا باپ جہنم اندر جائے گا اللہ فرمان گے ابراہیم او ابراہیم تیرا کچھ نہیں لگدا اے ابراہیم تیرا کچھ نہیں لگدا اے مشرک نہ پاک ابراہیم تم واحد پاک اللہ فرمان گے ابراہیم ذرا اپنے پیرا چ دھیان مارے نا ابراہیم نبی پیرا چ ویکھے گا اللہ گند نہ لبڑیا بجو صحیح بخاری دی حدیث ہے صحیح بخاری دی حدیث ہے گند نہ لبڑیا بجو حضرت ابراہیم نو نظر آئے گا اللہ ابراہیم دے باپ نو شرک دی وجہ تو نافرمانی دی وجہ تو اللہ اکبر اللہ گندا بجو بنا کے جہنم دا بالن بنا دے گا اوے لوگو
ابراہیم رب دا یار ہے، جے رب دے یار دے باپ نو معافی نہیں، نبی نو دے پتر نو معافی نہیں، نبی لوط دی بیوی نو معافی نہیں، اللہ میرے نبی دے چاچیاں نو معافی نہیں، اوے تو تے میں کیڑے باغ دی مولیاں اللہ کولوں اللہ اکبر اللہ دعا کریا کر، اللہ قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرمائے۔ اللہ فرمانے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان نجمع عظاما۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان، ایک وری تیار سپارہ ترجمے نال پڑھو، اللہ دی قسم تو انو آخرت دی فکر لگ جائے گی، تسی آخرت دی تیاری بھی کرو گی۔ تیار سپارہ سارا پریا پہ قیامت دی مناظر۔ اللہ کولوں دعا ہے اللہ تینوں تیری رحمت دا واسطہ، تینوں تیری بزرگی دا واسطہ سانو سارے انو قیامت والے دن نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما، اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما، اللہ سانو سارے انو جنت اندر صحابہ دا ساتھ نصیب فرما۔ جانے انشاءاللہ مینوں حکم ہے میں پورا کر دیاں، کندہ کندہ دل کر دے ذرا سجا چکو ماشاءاللہ، کئیاں کروں پوچھن جانا ہے کہ ڈائریکٹ ہی جانا ہے؟ اللہ سانو سارے انو جنت صحابہ دا خادم بنا، سونے نبی دے اے وزارا صحابہ بابا صحابہ بابا صحابہ، نعرہ نہیں چاہیے سارے بولو، میں تمہانوں ادو دا تنگ نہیں کیتا، ہن سجا ہاتھ چوکے ہر جوان سینے دا زور لگا کے ایمانی غیرت جگا کے بولے گا، کہے گا بابا صحابہ تے بولے ہو جنہوں نبی دے ابو بکر نال پیارے، عمر نال پیارے، عثمان نال پیارے، نبی دے علی نال پیارے، نبی دیاں بیویاں تے مومنہ دیاں ماما نال پیارے، باقی چپ رہن او سونے نبی دے اے وزارا صحابہ واہ واہ، اجے بھی کئیاں دے ہاتھ تھلے نے، اوے لوگی اپنے جھوٹے لیڈراں دے نعرے مار دے نے، کوئی ایم پی اے دا نعرہ مار دے، کوئی ایم این اے دا نعرہ مار دے، کوئی عمران خان دا نعرہ مار دے، کوئی مریم تے نواز شریف دا نعرہ مار دے، میں تیرے کولوں ابو بکر دا نعرہ پیا مروانا، عمر دا نعرہ پیا مروانا، عثمان دا نعرہ پیا مروانا، علی دی عزت دا نعرہ پیا مروانا وا، اللہ اکبر اللہ، ذرا سینے دا زور لگا کے سجا ہاتھ چوکے بولے سونے نبی دے اے وزارا صحابہ واہ واہ۔ نہیں جوانوں نہیں نہ بڑھیاں بڑھوے کے حیاء کرو، صحابہ واسطے نہیں بولنا تے کنہ واسطے بولنے، او نبی دے یارانوں گانا کٹ دے ثواب سمجھ کے، اسی ذکر کرنے ہیں ثواب سمجھ کے، اوہ سونے نبی دے اوہ وزارا صحابہ واہ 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 صحابہ، اجے بھی کئی ہاتھ تھلے نظر آ رہے نے، اللہ دی قسمیں فرشتے لکھ رہے نے، ابو بکر دی محبت لکھ رہے نے، اللہ دی قسمیں عمر دی محبت لکھ رہے نے، سونے نبی دے اے وزارا صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ، مومن تے فرضے مومن تے فرضے، ہر آن بولے جب تک ہے چل دی اے زبان بولے، مومن تے فرضے ہر آن بولے جب تک ہے چل دی اے زبان بولے، پل پل ہمیشہ سا سا صحابہ واہ واہ۔ نانا نبی دے یاراں کو مطالب ہے، اوہ ٹلیاں نہیں پینا، سچا ہاتھ چوکے اللہ اکبر اللہ، دشمنان صحابہ تک پیغام پہنچا دے ہو، صدیق دی صداقت واسطے، عمر دی عدالت واسطے، عثمان دے حیا واسطے، علی دی شجاعت واسطے، تے صحابہ دے غلام علامہ ابتسام دی حفاظت واسطے انشاءاللہ ہر قدم کھڑے ہیں، سونے نبی دے اوہ وزارہ صحابہ واہ واہ
واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ او جنہ کفر دے ہیں زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے او دریا جنہ نو دیتے راہ صحابہ واہ واہ پھر ٹلے پہ گئے واہ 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 صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ پہلے تو پہلا اور جڑے چار یار بو بکر پہلے تو پہلا جڑے چار یار صدیق عمر تے او غنی قرار قرآن دسیں دے جہاں جہاں صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ اللہ صحابہ دے دشمن میرا پیغام ہے اوہ کچھ تو بھی من لے انسان بن جا نازد بنا کے شیطان بن جا جنت نجین دی ہے چاہ صحابہ واہ واہ آمن الرسول بما انزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله اور سونے نبی دے اور وزرا صحابہ واہ واہ ناز میرے ساتھی بہت ہوئے نا اللہ پائی محمد اشرف ساڑھے پچھلے دنہ وفات پا گئے نے اللہ انہوں دی قبر نو جنت دا ٹکڑا بنائے اللہ انہوں دی کار والے انہوں صبر عطا فرمائے رب العالمین جنہ ساتھیاں رہے پروگرام رکھے اللہ کریم انہوں دی مال جان چھ برکتاں فرمائے